ان اللہ مع الصابرین، مائی صبر کر اللہ صبر کرن والیاں دے نال اے بول کے آندی ہے بے صبر کیویں کراں میرا اکو ہی سی، اے بھی مر گیا تے مریا تیرے کول آ کے، جے مر جاندا راہ وچ میں مڑ جاندی، ہائے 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 جے مر جاندا گھر میں صبر کر لیندی، وے دنیا مینوں کلیا اللہ تیری سن لیندا ہے، میرا مریا تیرے بوئے تے آ کے سنا اونوں میرا زندہ کرے، وے میں مردہ نہیں لے کے جانا، میں زندہ لیائی سا زندہ لے کے، جی ہاتھ سالم نے تو تھوڑا جہا ہلاؤ تاکہ میرا دل خوش ہوئے تو میں سناواں، میں زندہ لے کے جانے، بابا جی ان لگے نے سمجھان، آئے ہائے ماں کیویں سمجھے نی بی بی گل سن غور دے نال، منہ چوں نکلیا آیا کول، کدی واپس نہیں آیا، کمان چوں نکلیا آیا تیر، کدی واپس نہیں آیا، بدن چوں نکلی ہوئی روح، یہ تین چیزاں کدی نہیں واپس آئیاں، منہ چوں نکلی ہوئی گل، کمان چوں نکلیا آیا تیر، بدن چوں نکلی ہوئی روح، کدی واپس نہیں آئے، بی بی صبر کر، لیکن چیر پہاڑا پی کر دی، نا تو دعا کر، آخر بابا اٹھیا، اے اندر وڑ گیا، اے نیبوئے نو لالی کنڈی، بوئن چوکھر کنڈی مار، مائی نے اپنا بچہ رکھے باہر، مردہ سی اتے کپڑا پائے، مائی دوڑ کے آؤں دیئے، مار دیئے ٹکر دروازے نو باہر نکلوے، ہائے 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 خدا دا سے گل نو سمجھو، ماں دی عظمت ویکھ، دوڑ کے آؤں دی ٹکر مار دیئے دروازے نو باہر نکل، میں میرا ککھ نہیں ہو رہا، میں لٹی گئی تیرے ڈیرے تے آ کے، وے درویشاں میں لٹی گئی تیرے ڈیرے تے آ کے، باہر نکل ٹکر مار دیئے، ذرا جاگ لیا دے 83 والیو، اللہ ہی بہتر جاندان یا تے نام بدل دو، 83 8 تے 3 11 ہوندا ہے، 11ویں والے تے بھی چپ ہو، وے باہر نکل میں تیرے ڈیرے تے لٹی گئی، بابا پہ اندروں آندا بی بی صبر کر، جائے نے 3 ٹکرا ماریاں، متھا پاٹ گیا، خون پیا وگ دے، مقدر ویکھ ایک 6 سال دا بچہ، جڑے اپڑ گیا میرے لو بابا، 6 سال دا بچہ کھیڑدا کھیڑدا آ گیا، یہ ٹکرا پی مار دی، قریب آ کے کہندا اما کیوں ٹکرا مار دی، اے انہوں نے آنا سمجھ کے ٹال دیے، جا بچہ کام کر، آکھے نہیں ماں میں تیری باتاں چھڑنی، یہ دسیں گی ٹکراں کیوں مارنی، انہیں کیا وے بچہ تیرے وانگو میرا نکا جا لالی، اے بیمار سی، میں نے لوکاں نے کیس بابے دے ڈیرے تے لے جا، اے دعا منگی اللہ قبول کر دے، وی میں ٹر کے بسرے تو چھالے پوا کے آئی ہوں، اے تھی آ کے میرا مر گئے، تے میں نوانیاں بابا دعا کر، بابا دعا کر، اے پیاندہ ہے صبر کر، بلال میں صبر کیویں کراں، میں ٹکراں مار دیا، ہر جا میں ٹکر ماراں، جوش چاہ کے ابال کہن لگا ٹکر نہ مار، ایویں چلی پی بننی ہے، غور نال ویکھ تیرا مریا نہیں، نعرہ غوثیہ تیرا مریا نہیں، ایک بار پھر بولیا نہیں تھی یار، ہائے ایک بار پھر بول تیرے منہ جیڑی گل نکلے او تیرے، ہائے تیرے منہ جیڑی گل نکلے او تیرے، جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر، ذرا تھوڑا جا ماحول بناؤ، تیرے منہ جیڑی گل نکلے او تیرے، جیڑا تو اشارہ کرے او خود تقدیر، جا مائی مڑی واپس، انہیں آ کے نا او پتر دے منہ تو کپڑا دے لایا تے بچہ منہ چنگوٹھا پا کے چوستا پیا، عورت دا ویر 7 پشتاں تک جاندا ہے، وہ جڑی پہلا ٹکرا مار دی سی نا بھائی مول سن، جائیں نے ویکھیا بچہ انگوٹھا پیا چوسدا ہے، انہیں اپنے لال دے منہ تے کپڑا دے دیتا، پہلا ٹکرا پی مار دی سی، جلدی جلدی آئی
ٹھڈا مار کے آندی ہے وے ولی بنیا پھرنا ہے باہر نکل میرا مریا نہیں ہو او بولو اے بھائی چپ یہ لڈو سننا لیا تسی انہیں کیا وے باہر نکل میرا مریا آئے ہائے میرا مریا ایک باری پھر بول باہر نکل میرا مریا نہیں ویک تو ولی بنا پھرنا میرا ایک نکے جہ نے جو آ دیتا ہی بابے نے سنیا انہیں کیا بھی پہلا ٹکرا بھی مار دی سی تے چکر کی یہ ہونے آکڑ دیئے بھئی یا اللہ کتھے آ گیا میں اے پہلے کی بھی کر دی سی ہون کی بن گئے بابے ارانے کھونڈی کنڈی باہر آیا بابا ویکھیا تے بچہ انگوٹھا پیا چوس دے وہ 6 سال دا بچہ کول کھلو کے ہستے پیو بابا اندر گیا لٹھ چکلی ڈانگ سوٹا چک لیا موڈے تے رکھ کے وہ 6 سال دے نیانے دے مگر لگیا کھلو جائیں ہوئے اگے اگے بچہ بغداد دی گلی ہے مگر بابے لٹھ جا کے دوڑ دا ٹھک جا رک جا اوے اللہ دی تقدیر نال کھیڈن والیا رک جا رک جا اللہ دی تقدیر نال مول مکیا نہیں شروع ہونا ہے رک جا اللہ دی تقدیر نال کھیڈن والے وہ بچہ دوڑیا جاندا ہے اگے بغداد دا قبرستان آ گیا بابا ڈانگ لے کے مگر او بچہ جا کے آندا ہے یا اہل القبور او قبراں والیو سن دے نے نا تاں ہی دھیان آنا السلام علیکم یا اہل القبور ہے تے جے سن دے نہیں تے کیوں آنا چلیا 70 قدماں تو سن دے جدوں نے بچے نے کہ یا اہل القبور اے قبراں والیو او میری مدد کرو اے بابا مینوں مار دے جملہ کہن دی دیر 300 قبراں پھٹیاں مردے پہ میں کفن بار نکلی بابے تے بچے دے درمیان دیوار بن کے کھڑے ہو گئے جہاں بابے نے منظر ویکھیا اے نے لٹھ سٹی مسکرا کے بچے نو ویکھ کے کہندا ہے تو جان تے تقدیر جانے اے بچہ غوث پاک دا سکا نانا ہی سید عبداللہ سومی اے دا مطلب ہے مردے زندہ کرن دی جاچ غوث نے نانکیاں کو لو سکھیے بولیا نہیں یار تو چل ولی دی گل آگی سینے بڑی مدت میں نو آپ نے یاد پہندہ بھی 20 سال ہو گیا میں نو پڑھے آنو جڑی چیز کلک کر کے سین چاہیے 4 بندے نے ایک ترخان ایک درزی ایک سنیارا تے ایک درویش میں پھر درانا تاکہ تیری سمجھ آ جائے نمبر 1 ترخان نمبر 2 درزی نمبر 3 سنیارا تے نمبر 4 درویش ایک گھروں نکلیا ترخان جے سنے گا تے تین ولایت دا منصب سمجھ آ جائے گا گھروں نکلیا کتے جانا سی کلا اس ترخان نے موڈے تے اپنا آسا کن تیشا تے کانڈی رکھی ہے آری اٹریا جاندا ہے اگو راج سنیارا کتھے انہیں کہ میں فلان اگے میں بھی ادھر ہی جانا وہ بھی نہ رل گیا اگے درزی کدھر ادھر وہ بھی نہ رل گیا اگے درویش کھلوتا سی ولانگ جا انہیں کبھی کتھے اکھے انہیں کہ میں بھی جانا چارے رل گیا جنگل آ گیا دھیان رکھی ذرا میں جلدی جلدی کر رہا تھا کہ جتھے کلی پانی اتنے بھئیے جنگل آ گیا جنگلے چاہ کے رات چارے بہ گئے اگ بال لئی ترخان بولیا بھی جے چارے سو گئے تو ہو سکتا ہے کوئی چیتا بگیاڑ شیر آ جائے تو ساڑھے چو ایک نہ رہے یہ جنگل ہے انہیں کہا پھر انہیں کہا کام درویش کہنے لگا میں ایک تو دسنا انج کرو بھی 4 پیر رات دے ہوندے نے 3 سمو تے ایک کیا تمہیں سمجھ نہیں ہوندی تے جدو ایک پیر مک جائے او سو جائے تے دوجے نو او جاگ پوے جدو 2 پیر مک جائے تے تریجے نو اٹھا لے تے جدو 4 مکن تے انہیں ترتیب بنا لی بھی پہلا ترخان جاگے گا پھر درزی جاگے گا پھر سنیارا جاگے گا تے جاگ فقیرہ ستیا ویلا سرگی دا اخیر تے درویش جاگے گا ساریاں تو پہلے ترخان اے دیواری آ گئی لکڑا رے دی اے جاگدا پیا نال دے 3 سو گئے چاند لمے
جدوں جاگدا رہو نیند دے چوٹے شروع ہو گئے. یہ کہن لگا اگر تو بھی سو گے ہو سکتا ہے شکاری تینوں چک لوے. انج کر کوئی کام کرنا چاہیے. لکڑی نو پایا موچھا جڑے درخت تھلے ستے سی ان موچھا پایا. اگلے زمانے دے لوگ ہاتھ دے بڑے کاریگر سی. انہیں تیشا تے کانڈی انہیں تیشا تے آری لے کے انہیں لکڑی نو موچھا پا کے او دے نال ایک لڑکی دی تصویر بنانی شروع کر دیتی. ادھروں پیر رات دا سبحان اللہ دے کہہ ہاتھ کار والے دل اور نالے چرخا کتا نالے نام جپاں ہاتھ کار والے دل یار والے نالے چرخا کتا نالے نام جپاں ہاتھ کار والے دل. اے جدو رات دا پیر مک گیا جاگی ماحول بڑا بننا ہے. انہیں لڑکی دی تصویر بنا لئی. بنان تو بعد ٹائم ہو گیا. درزی نو کہندا اٹھ ہن تیری واری آ میرا پیر. رب دا نام جے بولو چپ شا ہن تیری واری. اے گیا سو. درزی اٹھیا انہیں اپنی اکھاں جملیاں پنجابی بولی سومن ہو گیا. جاگ پیا جا کے کہن لگا ہائے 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 یار یار چار اے پنجواں کون ہے. اسی کنے سا چار تے پنجواں کون ہے. قریب آ کے ویکھیو او لکڑی دا مجسمہ. کہن لگا واہ واہ کمال کر دیتی آ ترخانہ. ایک لکڑی دی تصویر او بھی عورت دی. عورت ننگی چنگی نہیں ہوتی. تو درزی ہے او ناپ لے کے سوٹ لگ پیا بنا. نالے چرخا کتا نالے نام جپاں ہاتھ کار والے دل. میرا چرخا کوں کردا ہے دل میرا تو کردا ہے. نالے پونی کڈاں نالے ورد کراں ہاتھ کار والے دل. سریکی تو انہوں حاکم سنایا گا. میں تو دیسی جا بندہ پتہ نہیں موسیٰ نے کیویں پھسا دیا تھے. مولی میرے والا نے سن غور دے نال انہیں سوٹ بنا کے گل پا دیتا. اے دا ٹائم بھی مک گیا. انہیں کیا سنیا رہا اٹھ تریجا پیرا دا شروع ہو گیا واری تیری جائیں جاگے. انہیں کیا یار یار چار کوئی پنجواں کتھوں آ گیا. غور نال ہاتھ لا کے ویکھیا تے کہن لگا واہ کمال کیتی آ ترخان. لڑکی دی تصویر واہ کمال کیتی آ. درزیا او سوٹ سونا سی تے لے بھی سنیا رہا ہے ووٹی نہیں بندی جنہ چر زیور نہ بنے. اے اپنے پیرے چ زیور لگ پیا بنان. او متھے دا ٹکا کنا دے والے ہتھاں تے گجرے. اے دا ٹائم بھی مک گیا. جاگ فقیرا آئے او جاگ فقیرا جاگ جاگ فقیرا ستیا تے چاڑو دے مسیح. او تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پری. انہیں کیا آئے اٹھ ہن ماحول بن لگا اتراسی والے. جائے درویش اٹھیا ہیں باقی تین سو گئے ہن سننا ہی. ہائے ہائے او ایک ہی کمال ہو گئی. اسی چاوروں اے پنجواں کون نے ہاتھ لایا تے معلوم ہویا لکڑی. کہنے لگا کیا کمال کیتا ہی ترخانہ. عورت بنائی واہ واہ درزیا کپڑے پوائے نہیں. واہ سنے آ رہا دلہن بنائی. چیخ مار کے کہن لگا میں تے پروردگارا کچھ نہیں جاندا. مینوں تے صرف پتا ہے میں اللہ اللہ کرنے والا ہوں. سویرے اٹھ کے میں عزت ہو جاؤں گا. انہیں بنائی ہے
اینے کجیے اینے شنگاریے میں کچھ نہیں جاندا مالکا بھی عزت ہواں کو غیبی آواز آئی او نا شرمندہ ہو اونے بنائیے پھر بھی لکڑ اینے کپڑے پوائے نے پھر لکڑی دی لکڑی وہ اینے زیور پوائے پھر لکڑی دی لکڑی اکھاں کھول کے ویٹ ونفختو فیہ میں روئی اسیے دے وچ روح لگیا پھوکن ہوئے ٹرے گی بھی بولے گی بس مک گیا جیسے لے جائیں نے ویکھیا وہ جڑی لکڑی سی بولن لگ پئی ہائے او میرا ربا کتھے پڑ رہا لکڑی بولن لگ پئی وہ گلاں لگ پئی کرن ٹرن لگ پئی ادھروں دن چڑھ گیا چارے اٹھے رولا پہ گیا ترخان کہن لگا میری اے بنائی میں سی ہوں ہلے نہیں چٹ جب بڑا ترا وین لگا پہلا نہیں بولے ترخان کہن لگا میری بنائی میں سی درزی کہن لگا میری او کپڑے میں پائے نے سنیارا کہن لگا میری دلہن میں بنائی درویش کہن لگا نہ تیری نہ میری خدا دے واسطے سمجھو ترخان کہندا میری دلیل بنائی میں درزی کہندا میری کپڑے میں پوئے نے سنیارا کہندا میری زیور میں بنایا درویش کہندا نہ تیری نہ میری اکھے پھر کی دیئے آؤ قاضی کولو فیصلہ کرا لئیے ٹر پہ قاضی دے دربارے چاہ گئے ہن کڑی سونی سی قاضی کہندا نہ تیری نہ اے دی میری ہے جدو رولا پہ گیا ہن درویش بولے تینوں دساں ولی دا مانا وارث ولی دا مانا بذمہ دار ولی دا مانا باختیار کہن لگا قاضیا چوں کفرت کعبہ برخیزت کجا مانت مسلمانی جدو کعبے چوں کفر جم پوے پھر مسلمانی کتھوں لبے گی او تیرا دربار انصاف کرن لئی سی تو ہی بے ایمان ہو گئی ہیں آؤ اس رخ کل چلیے تھوڑا جا بول ہے آس رخ کل چلیے جتھوں دیئے بنی ہونو دے دعوے دار کنے نے چار سنیارا درزی ترخان تے قاضی جہاں آگئے رخ دے کول اے یہ باختیار ولی آ کی اس ٹالی علموں کر کے ولی کہنے لگا کیسا رب پھڑے جبائی بیٹھے آئے کیسا رب پھڑے جبائی بیٹھے نہ اے دی نہ اے دی نہ اے دی نہ میری اے تیری ہے اپنی امانت آپ لے لے کڑی ماری چھال جان لکڑ دے نال لگی تھوڑی دیر تو بعد ٹان بن کے شاخائی ہلن لگ بھیا ولی باختیار بولتے سی تھوڑا جا ولی دا مانا نہیں لطف نہیں ولی دا مانا میں جنیاں کرامتاں ولیاں دیاں پڑھیاں نے انہیں جو نمبر 1 ملیا خواجہ دے لڈو نو لیکن میں جدے تے زیادہ میں نو سکون ملیا نا تے میں نو سرور آیا او کرامت میں ہون لگا تیرے سامنے پڑھنا اور یہ بڑی معروف ہوئی اور دنیا نے دیتے بڑی داد دیتی ہے ویلے نہ نکل میرا پتر جان میں بھی کالا ان بھی کالا جاؤں رہو چادر ایتھے ہی جاڑ جائی درود پڑھو نبی دی ذات تے اے کرامت پڑھ کے خواجہ دے لڈو میں پڑھاں گا تیرے سامنے اور آج میرا موڑی بھی موڈ تو سارے ہی پڑھا جڑا میں نہیں پڑھیا وہ بھی پڑھا
ہاں بالکل، تاکہ جڑے بار بار انج کر کے اگے سنیا وا وہ وہاں والے نو میں دساں بھی تو اے اگے نہیں سنیا. ہاں پھر انشاءاللہ، لیکن پہلا مینوں کرامت پڑھ لیندے. کتاب دا نام ہے مقصد زندگی. جنہ سن لیا میرے لو سبحان اللہ، جنہ نہیں سنیا میں پھر رپیٹ کردا. مقصد جتھے رولا پانا ہوندا نا اوتھے چپ رہندے ہو، تے جتھے چپ رہنا ہوندا اوتھے رولا پا دیندے ہو. مقصد زندگی. اس کتاب دی تقریض لکھن والا شمس الدین افغانی، یہ دیوبندی ہے، شیخ الحدیث جامعہ اسلامیہ بہاولپور دا پرانا. یہ دے وچ ایک کرامت ہے جیڑی میں لگا پڑھن. لاہور دا شہر ہے، بولے نہیں جی، راجہ رنجیت سنگھ دی حکومت ہے. تینوں گل دی سمجھ آئے گی تو میں اگے ٹورنا ہے. رنجیت سنگھ یہ وقت دا راجہ ہے، لاہور دا شہر ہے. گلی ہے تے گلی چ دو کوٹھے نے آمنے سامنے، دو مکان نے، دو گھر نے، انہاں دے بوئے آمنے. ایک ہندو دا ہے، ایک مسلمان دا. گل ذہن چاہ رہی ہے؟ ہندو با کردار ہے، مسلمان بد کردار ہے. مسلمان پیڑا ہے کردار دا، ہندو چنگا ہے کافر. مسلمان لچا ہے، ہندو شریف ہے. ہندو دی بیوی سونی ہے، مسلمان دی اکھ جوال ہے. گل سمجھ آ گئی. ہندو غریب ہے، مسلمان امیر ہے. ہندو باہروں آیا اپنی بیوی نو کہندا ہے بھی مینوں ڈر لگدا ہے، مسلمان تگڑا ہے تے اے کدھر تینوں کھو کے میرے کول نہ لے جائے. چل میں تینوں تیرے رسمان قیمتی نو بن لے بچکی، تینوں میں تیرے پیکیاں تے چھڈ آواں. پیکے جانتے میکے او ماپیا تے ہن تے بولی سمجھو. پیکے نہیں آیا، میکے نہیں آیا، ماپے تے سین چ آ گیا. جو ماں پیو کول ہے، ماں تے ابے کول چھڈ آواں. ہن تے سمجھو. انہیں کہتی جدوں میں کمائی کراں گا کوئی دو پیسے آئے آپا کلی کسے وکھرے پنڈ تے. انہیں کہا میں آپ ڈر دیاں دے کول چل. ہن لاہور اور او دے میکیاں دے درمیان چ جنگل سی. یہ ہن پیدل ٹردے ٹردے بیچارہ کو 10 میل دا سفر سی. جنگل وچ پہنچے، پیچھوں مسلمان آئے. انہیں کہا بھی گوانڈی کتھے گئے؟ لوکاں دسیا وہ جو بیچتے تھے دعائے دل وہ دکان اپنی بڑھا گئے. وہ ٹر گئے نے. ہن او پیدل سی، ادھے کول گھوڑا سی. تلوار انہیں کڈی موٹے تے لٹکائی، انہیں پجایا گھوڑا. اجے وہ بیچارے جنگل ہی سن بھی مگر اپڑ گیا. اوئے اوئے کتھے لے کے چلے اینو؟ انہیں کہا جناب میری بیوی ہے، جتھے مرضی لے جا. جدوں نے وہ تلوار ویکھی انہیں کہا بھی میں اینو پیکیاں دے چھڈن چلے. انہیں کہا کمال ہو گئی، اے کمزور عورت ہے، اینو تھکا دیں گا ٹور ٹور کے، میرے مگر با اینو میں چھڈ آؤنا. انہیں کہا شاباش ہے شاباش ہے. مرغی ہوئے تو بلی نو دے دیے بھی اینو نال دے گوانڈیاں دے گھر چھڈیا. شاباش ہے بھائی. ہن وہ ڈرے بھی، وہ کردا اسرار بھی مینوں دے، میں اینو گھوڑے دے با کے چھڈ آواں. وہ ڈردا ہے. جدوں نے ویکھیا نا بھی مسلم ہون لگا ہی مول بن. جدوں نے ویکھیا مسلمان دی طبیعت وچ غصہ لگا ہون، ہندو کہن لگا تو تگڑا ہے میں ماڑا، او تو امیر ہے میں غریب ہاں، ضد کرنے بیوی میری تے تو آنے مینوں لے جا. تیرے تو ڈردا ہویا تے میں نکلیا سا، تو ایتھے بھی مگر آ گیا. او جا لے جاؤ جتھے دل کر دے لے جا، پر کوئی ضامن دے کے جا. جنہاں نو سمجھ آ گئی میرے لوگا، جنہاں نہیں ہے انہاں قیامت دی کتی تک نہیں آنی. انہیں کیا کوئی ضامن دے پھر لے جا. انہیں کیا جنگل وچ میں کدا ضمانت دیاں کدی؟ ایتھے شیر چیتے رچھ لگڑ بگڑ باندر کدی ضمانت؟ وہ ہندو کہن لگا میں اپنے گھر دی ضمانت نہیں منگدا. ہن میں ویکھنا تو مندا ہے کری، میں اپنے گھر دی اپنے مسلک دی ضمانت نہیں منگدا. کوئی اگر ضامن دے نہیں بڑی آرمی والا پیر ضامن. ہاں یہ مطلب ہے ادھے سنی ہو تے ادھے دوجے ہو. وڈی آرمی لے آرمی والے دانا تے ڈوبی ہوئی تار جائیں گی لے یار. جڑے عقیدے وچ سنی ہو ہاتھ کھڑے کر کے پڑھو لے آرمی والے. اور تار جائیں گی نی تار جائیں گی نی تار جائیں گی لینا تے ڈوبی ہوئی تار جائیں گی. پھاڑ پیر میران دی بات جنتاں دے کار جائیں گی. انہیں کیا وڈی آرمی والا پیر. سمجھ آؤں دی بھی گل کہ نہیں؟
زامن دے اگوں مسلمان دوجے عقیدے دا سی ساڈے دا نہیں سی او کہن لگا انہوں مریا ہویا 2 صدیاں گزر گئی ہندو کہن لگا تیرے لیے مر گیا ہوئے گا چل مرے ہوئے دی ضمانت ایک بار ہاتھ کھڑے کر کے سبحان لگا ہے انہیں کیا تیرے لیے مر گیا ہوئے گا او یار میاں لو میں نہیں منتا میں ہندو ہاں پر تیرے لیے مر گیا ہوئے گا چل مرے ہوئے دی ضمانت دے مسلمان کہنے لگا تیرے تے میرے درمیان 11ویں آلہ زامن بیوی نو کہن لگا ہے تے مگر بہ جا انہیں کہا شاباش اتھوں لے کے آئے دے ڈر تو ہن پیانے دے مگر بہ جا انہیں کیا نہیں اکھاں بند کر کے بہ جا سنیا نہیں ہو زامن کون ہے تھوڑے جا چہرے کھڑے ہوں تو میرا بھی دل خوش ہو انہیں کیا اکھاں بند کر کے بہ جا سنیا نہیں ہو زامن کون ہے انہیں ماری چھال پیچھے بات تھی بان تو بعد مسلمان جے بھی ٹلیا نہیں انہیں تلوار کڈی ہوا لہرائی کھڑی ہوئی ہندو دی گردن جدا کر دی تھی اے دی لاش لگ پی تڑپن اے لے کے ٹر پیا وہ پوچھ دی کی کیتا ہی میرا بندہ مارتا ہی انہیں کہا تیرا بندہ ہن میں ہاں جتھے آپ رواں گے کلی وکھری پاواں گے ہن میں تیرا شوہر ہاں وہ مڑ مڑ کے پیچھے ویندی وہ پوچھ دے کی وینی یہ 2 منٹ تڑپے گا وہ پھڑک پھڑک کے مر جائے گا یہ ٹھنڈا ہو جائے گا انہیں کیا وے بدماشو میں اپنا شور نہیں ویندی وے میں زامن اڑیک دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ انہیں کیا وے گل سن غور نال بور پہ ہوندے ہو بور ہو رہے ہو انہیں کیا میں اپنا شور نہیں اڑیک دی اینے تے مر جانے اے مر گئے ہو ٹھنڈا ہو جائے گا میں زامن بھئی اڑیک دی مسلمان کہنے لگا انہوں مریا ہوئے ہاں 2 صدیاں گزر گئی ہاں او قبرے چے کدی مرے ہوئے بھی آئے نہیں ایک کہنے لگی تیرے لیے مر گیا ہے بے میرا دل مند ہے میرا زامن ضرور آئے گا بھائی میں گزارش کردا کہ ایڈا عطر سٹ رہا نا یہ خدمت کرو لیکن چھڑکنا نہیں میری طبیعت خراب ہو جائے گی میری آنکھ نو اگے تکلیف یہ مدد کرو جتھوں گزردا ہے یہ سنت رسول ہے یہ نال پیار کرو درود پڑھو ایک باری بس نہ کریے ہوں انہیں کیا وے میں میرا دل مند ہے ہندی بولی میرا وشواس آندا ہے میرا زامن ضرور آئے گا میرا لے تھوڑی دیر گزری تے کڑی مور کے دی آہا تیری خاموشی تو صدقے تے تیرے نہ سمجھن تو صدقے لڑکی پیچھوں بھی آندی آہا انہیں کیا نہیں کی ہوئی انہیں کیا وے تگڑا ہو جا توڑ تم دی آؤں دیئے میرا دل مند ہے میرے وارث آ گئے نہیں لے 11ویں والے دانات ڈوبی ہوئی جڑے سنی ہاتھ کھڑے کرو جڑے دیوبندی شیعہ اہل حدیث ہو رہن دیو باقی کرو لے نات ڈوبی ہوئی آئے تار جائیں گی تار جائیں گی نی تار جائیں گی پھڑ پیر میرا دی بات جنتا دے کر جائیں گی لے 11ویں والے دانات ڈوبی ہوئی تھوڑی دیر تو بعد 2 گھوڑیاں دے سوار سبز پیران سراں تے امامے چہریاں تے نقاب موڈیاں تے تلوار آ گئے قریب انہاں ہی چوں ایک نیڑے آ کے بچی دے سر تے رکھیا ہاتھ تلوار کڈی باہر مسلمان انج ویکھیا اون قصاص جو دی تون لائی پتر ہن راضی او بچی پوچھ دی ہے من ان تو ماں تو سندوں میں کون ہو آئے ہائے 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 تو سندوں میں کون ہو او جڑا تلوار نہ سر لانا سی او پوچھ دیا نالے زامن اڑیک دی ہیں نالے پوچھ دی ہیں
نالے زامن اڑیک دی نالے پوچھ دی کون لے بچہ ہوں تیرا بدلہ لے لیا جائیے لطف لگئی ہون مکی نہیں شروع ہونا ہوئی انہیں کیا ہونے جائیے کہن لگی میں نو راہ نہیں آؤں تو ایک کوڑا پجا کے لے آئے میں نو میرے شور دی لاش تے چھاڑ آؤ وات اور ٹر جاوے ہے کوئی بولی تو بولو میں نہیں تو پتہ لگے کئی بولی بول دیو تو ساں انہیں کہا میں نو میرے شور دی لاش تے چھاڑ آؤ پھر ٹر جایا آجے یہ اگے کے کوڑے ٹورے جاندے نے یہ مگر ٹوری آؤں دی جہاں آگئی ہندو دی لاش میرا پیر کہہ لگا ہوں جائیے یہ لڑکی انج کر کے کھلو کہنے لگی وے مرشد یارمی والیو بے نہ میں پیکیاں تے جان جوگی اگر میں بیکیاں دے گئی میری ماں پوچھے گی نہیں کلی آئی ہیں نہ کڑویے میرا جوائی کتھے چھاڑ آئی یہ میں سوریاں تے گئی میری ساس کہے گی نہیں ڈینے میرا پتر کھا گئی ہیں کتھے چھاڑ آئی ہیں جا سنی گا اور نال بے مرشد نہ میں پیکیاں تے جان جوگی نہ میں سوریاں تے جان جوگی ایک کام کر اے تلوار لے اے دے نال میری گردن بھی لاؤ دے میں شور دے نال لمبی پہ جا یا اینو اٹھا میرے نال ٹور آہ واہ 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 دو کمائی چو ایک کم کر کنیا کم کر ایک دو چو یا میری گردن لا کے دینا لمحہ پا دے تو یا انو اٹھا کے میرے نال ٹور دے میرے غوث مسکرا کے کہنے لگے او بچیے کدی منہ چو نکلے آیا کول واپس نہیں آئے کدی کمانی چو نکلے آیا تیر واپس نہیں آیا کدی بدنی چو نکلی ہوئی روح پر قربان ہندو لڑکی چلا کی نہیں ہے کہنے لگی وے مرشد 70 براتی ایک گھوٹ 11 سالاں دا بڑھیا ہویا انگلی نال تارن والا تو یہ بات نہیں سمجھ آئی پھر سمجھ وے مرشد 70 براتی ایک گوٹ لاڑا دھولا 11 سالاں دا ڈوبیا ہویا انگلی دی اشارے نال جملہ پورا سنی تارن والا تو ہی میرے غوث نے اشارہ کیتا ہاں کہن لگی میرا تے ہی کوئی ہے اجے مریا ہویا بھی سال نہیں ایک گھنٹہ بھی پورا نہیں ہویا بس سنن دی دیر آ گئے ہیں جب جوش میں قطرے سے دریا کر دیا اور پڑ گئی جس پر نظر بندے سے مولا کر دیا قریب آ کے ٹھڈا مار کے میرے پیر نے کیا اٹھو او اٹھیا کہتا پیروں کا پیر ہے ہائے پیروں کا جے سننا ہی رولا پانی دے میں کیا پیروں کا روشن ضمیر ہے بغداد والا دولہ دیکھو سب کا دستگیر ہے پیروں کا ذرا ہتھاں دے پکھے بناؤ جویں نات کھاندے نے پیروں کا رولا پا کے کہو پیروں کا روشن ضمیر ہے بغداد والا دولہ دیکھو سب کا دستگیر ہے کون پیروں کا اٹھیا ایک باری سجے ویکھیا ایک باری کھبے ایک باری اگے ایک باری پیچھے ہندو اپنی بیوی نو کہن لگا اینو جاننی ہے بولیا نہیں یار تو اپنی بیوی نو کہن لگا انہاں نو جاننی ہے انہیں کہ ہاں کون ہے اکھے یار نہیں یار بس اینے ہی جاننی ہے ہائے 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 اینے ہی جاننی ہے انہیں کیا دے تو انہیں کیا میں دسنا میں کی جاننا پر کلمہ پڑھتا ہوں میں اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ پڑھ تمہیں جہاں کلمہ پڑھ لیا کہنے لگا قسم مینوں خدا دی نی میں ویکھ کے آیا ہوں زمین نالوں اے دی ٹور اسماناں دے زیادہ ہی
یہ گھر جاندیا تک سنگ بہ جانا تے انہیں بوا کھڑکا کے پوچھنا گھر پوچھے کہنے دینا یہ کہ اپنا گلا بچا تے جڑا نال دا 2 مچھیاں کھا کے بیٹھا کون تیری واری آئے پیروں کا پیر ہے روشن ضمیر ہے بغداد والا دولہا دیکھو سب کا دستگیر ہے پیروں کا بڑھا بندہ میں یکم ربیع الاول میں پنڈی پڑھیا تے ایک دن ریسٹ نہیں اجے 30 اپریل تک تے میں پڑھدا پیا تے تانوں شرم آوندی پڑھ پیروں کا روشن ضمیر اے کون ہے غوث آئے کلمی نکتہ سن غوث آندے کنوں نے پھر اگے چل دے غوث جے تیرا موڈ سمجھندا تے پھر دسنا تے جے کہانیاں ہی سننیاں نہیں تو مینوں بڑیاں آ جاندیاں نے جویں زمین دے عہدے دار ہوندے نے نا تحصیلدار اے سی ڈی سی او ڈی پی او کمشنر وزیر اعلی وزیر اعظم اسی طرح ولایت وچ بھی عہدے ہوندے نے میں وہ 7 عہدے لگا گن تے بیان میں ایک کرنا 2 منٹ غوث کتب اوتاد ابدال نوکبہ نوجبہ اخیار یہ 7 عہدے نہیں کنہیں نے جنہیں لطیفے تے دڑکیاں لانیاں انہوں کی پتہ بھی نوجبہ کی ہوندہ ہے پھر سمجھ غوث کتب اوتاد ابدال نوکبہ نوجبہ اخیار میں صرف غوث لگا دسن کنوں آندے اے ولایت دی دنیا سب تو بڑا عہدہ ہے جنہوں کتب ارشاد کہندے نے کتب الاقطاب کہندے نے غوث اعظم کہندے نے 5 منٹ ذرا دے دیو پھر کرامت پڑھدا میں خواجہ دے لڈوں والے پاسے ہونا لیکن سن لے جتھے تسی بیٹھے ہو میری گل دی سمجھ آوندی ہن سننا ہے غور نال اینو عالم ناسوت آندے نے کوئی عالم شہادت عالم دنیا جتھے تو بیٹھا ہے اے دے اتے جائے جڑا اگلا پنڈ ہے نا انہوں عالم ملکوت آندے نے جتھے فرشتے رہندے بولو تو صحیح کنے ہو گئے بول دے یار اے دے تو اتے عالم امثال ہے تے او دے اتے عالم ارواح ہے اے میں 4 گنے نہیں یعنی عالم مثال اے عالم ارواح روحاں دا عالم تے فرشتیاں دا عالم او دے وچ ہے عالم مثال کی ہوندا ہے پھر گھبرا گیا ہر بندے دیاں 2 تصویراں نے ہر بندے دیاں کنیاں تصویراں نے 2 ایک ایس دنیا وچ ایک عالم مثال وچ پہلی باری سمجھنا پیا میں دی وضاحت کردا جویں میں ایتھے تقریر پہ کردا سن دیو پے ایویں ایسے ٹائم عالم مثال وچ جلسہ ہو رہا میں پڑھ رہا تو تسی اوتھے بیٹھ کے سن رہے ہو شاہ جی اے کیویں ہویا ٹول لان ڈے ہو ہن میں ٹول تینوں لگا سمجھان رات نوں سوتا تو 83 چونا ہے تیری 2 من دی لاش منجی تے پئی ہے تے پھردا تو لاہور ہونا ہے او جڑا تینوں لاہور لے کے پھردا نہ پیا او مثالی بدن ہے اجے بھی تینوں سمجھ نہیں آئی جڑا منجی تے پیا اے فانی جسم ہے تے جڑا تینوں رات نوں خواب وچ لاہور لے کے پھردا پیا اے مثالی بدن ہے قبر وچ اینوں کیڑے کھا جان گے جنوں لتر پینے نے او مثالی بدن ہے اجے بھی سمجھ نہیں آئی یار میرا خیال ہے غوث دا لفظ چھڑ دیا تیری سمجھ نہیں آنا جدوں ایک بندہ اللہ او دے سر تے غوثیت دا تاج رکھنا چاہندا ہے شروع کر بیٹھے نو 1.5 منٹ سن لو ادوں اللہ فرشتیاں نو حکم دیندا ہے کہ کرسی چکو تے اونوں عالم مثال چ ڈو تے اس بندے نو لیا کے ایتھے پاؤ کمال والی گل ہے جدوں بندہ بیٹھ جاندا ہے او دے سر تے عظمت دا تاج تے کرامت دا جوڑا اونوں پہنایا جاندا ہے پھر پروردگار کہندا ہے کہ بیعت کرو اے دی بیعت سارے تو پہلے بیعت عقل کر دی ہے غوث دی عقل ہائے ہائے میں چھڑتے تھی موضوع عقل چلیا تو رسول نو عقل تے تول دے عقل تے او دے 11ویں پتر دی مرید نہیں ہے عقل نو تول دے عقل تے تول دے غوث دا کم کی ہوندا ہے ولایت دے دینی ولایت کھو لینی ایک ہی ہے جی بغداد دی گلی چ میرا برشد جا رہے ہے
उत्ते कोट पाया जिहदे च कीमती हीरे लगे ने। पिछे एक चवल मेरे वर्गा टुरिया हुंदा सी, उन्हें जदों वेख्या ना ते उन्हें कहा भी बाबा किधरे ला के रखे कोट ते ए मैं चुक लवां। रात नूं सरकार उजरे च गया तो वह भी जाके सफां च वड़ के सौ गया। जदों बाबे री लम्मे पै ਉਹ ਤਾਂ उठिया उन्हें कोट चुकिया। हुण कोट चुकदा ते अन्ना हो जांदा, दरवाजा नजर नहीं आउंदा, कोट रखदा ते खा जांदियां ने। जदों टुरन लगदा ते फिर आंदा कोट छड़ना नहीं चाहिए, फिर चुकदा फिर अन्ना। इसे कश मकाशे च तहज्जुद दा टाइम हो जांदा। सरकार गौसे समदानी अख खोल के कहंदे किहड़ा है, बाहरों बोलण नाल कहंदा सरकार फलाने इलाके दा अब्दाल मर गया है ते मैं वली लैन आया। फरमाया तू देर कीती है, मैं ते रात दा बना के बैठा। वो बंदा कहंदा मुर्शद किथे जे? फरमाया सफा थले। वो आंदा धरोई सुलेमान दी मैं ते चोर हां। फरमाया मैं कदों कहना आया चोरी करन सन ते लभना तो वो जो कुछ इत्थे है। इत्थे वलायत मिलदी है, ले जाओ वलिया। गौस दा काम में वलायत वंडनी या वलायत खोनी। चलो हुण जे इधर आ गया ना फिर थोड़ा जा खाजा घंटा हो गया, मैनू छोड़ दी विच ही। वलायत खोण वाली गल मैं शुरू करना चाहता सी लेकिन चलो डंडी नहीं मारदा। अच्छा जी वलायत वंडनी तो मैं दस दी। अजकल अड्डियां ते जग्गा टैक्स लैन का रिवाज मुक गया क्या है यार? बोले नहीं जी। चलो जी जे इत्थे मुक गया तो कराची तो नहीं मुकन लगा क्यामत तक है ना। एक वली ओदा नाम है अहमद जाम रहमतुल्लाह ताला अलैह। एडा तगड़ा वली सी ते बब्बर शेर दी सवारी करदा सी, काले नाग दा कोड़ा हाथ च हुंदा सी। ज़हन च आ गई बब्बर शेर दी सवारी ते काले नाग दा चाबक। जिथे ने जाके रहना 40 चमचे नाल हुंदे सी दरवेश। जिथे रात रहनी पूछना इत्थे दरवेश केड़ा है, उन्हां कहना जनाब कमाल होगी फलाना वली जे। कहना जाओ जादो चेले भेजन, उन जाके कहो मेरा शेर भुखा है, इनू गां दे लिया के शिकार दे तौर ते रोटी लई ते आके मैनू सलूट मार नहीं ते वलायत खो लांगा। हुण पता लग गया भी वलायत खोई भी जा सकती। वलायत खो लांगा। हुण मैं फिकरा बोलना ते लुत्फ लई। ए वलायत खो लैंदा सी, ओ तकदीर इनू घेर के बगदाद ले आई। माहौल बन गया, बन गया ना भी ये जिथे जाता सी रोप पा के गां दे शिकार आके सलूट मारने थे। तकदीर इनू घेर के बगदाद ले आई। जाए डेरा लायो। एक चेला आके कहना मुर्शद कान इधर करे आज एक गल करनी। भैया बाबा ले जाएगा मेरे गले नू नहीं ते मेरे दिमाग नू। मना भी किया टलिया नहीं, फिर भी दरूद पढ़ो नबी साहब ते। उत्थे जाके झड़काया पूरे दिमाग नू लै गया। हुण जेड़े दिते जे कोल खोलो सारे। पाकिस्तानी जेड़े काम तो मोड़ो उन्होंने धक्के नालों करना। मना किया इत्थे 3 नारे लै सो उत्थे जाके। ਇਹੋ ਜਿਹਾ ਫੁਆਰਾ ਲੈ ਸੋ ਤੋੜ ਸਿੱਧਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਪੜ ਲੈ ਬਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ ਗਲਾ ਨਾ ਖੋਇਆ ਤੇ ਗੱਲ ਨਾ ਹੋਈ। ਸੁਣ ਗੌਰ ਦੇ ਨਾਲ ਇਹਨੂੰ ਤਕਦੀਰ ਘੇਰ ਕੇ ਬਗਦਾਦ ਲੈ ਆਈ। ਇੱਕ ਚੇਲਾ ਨੇੜੇ ਆਇਆ, ਉਹ ਕੰਨ 'ਚ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੁਰਸ਼ਦ ਇਹ ਬਗਦਾਦੀ। ਹਾਏ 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 ਬੋਲੇ ਮੁਰਸ਼ਦ ਇਹ ਬਗਦਾਦੀ ਤੂੰ ਹਿਲੀਆਂ ਫਕੀਰੀਆਂ ਖੋਣ। ਉਹ ਮੁਰਸ਼ਦ ਨੀਵਾ ਨੀਵਾ ਹੋ ਕੇ ਲੰਘ ਜਾ। जाग होए बाबे दियां गल्लां याद रखा करेंगे। कदी ओ नीवा नीवा हो के लंघ जाओ, कदी खोंदा खोंदा अपनी ना खुआ बई। इथे पीरां दा पीर रहिंदा ही। वो कहन लगा भी जे मैं टुर जा ते चेले कहणगे डर गए है। जाओ 2 चेले भेजे, जाओ जाके जेड़ा भी इत्थे अब्दुल कादर उन्होंने कहो आके नाले गां लियावे ते नाले आके मैनू सलाम करे
دھیان میرے حال کر. وہ دو چیلے گئے اج میرے مرشد دربار لگا تے چ عبد القادر کیڑا ہے؟ ہن خواجہ صاحب دے مرید نے اتنے تے کوئی تے تہاڈے خواجہ کیڑا ہے؟ تے مریداں تے کہنا یہ بھوت ہاڑ پنو ہے. غصہ چڑھدا نا جدوں انہاں نے بے ادبی نال نام لیا نا عبد القادر کیڑا ہے تے مریداں چڑھیا وٹ تے غوث پاک کہن لگے نا میں ہاں جی. آئے ہے ماحول لگئی بن کون ہے؟ میں ہاں جی. چلے اٹھ نالے ساڈے شیر واسطے ناشتہ دے نالے چل سلام کرنی تے پیر ساڈا دا فقیری کھول آنا. بچیو میں وڈیرا واں او گاں بجی ہے لے جو تے اپنے مرشد نو کہا جے کہ عبد القادر کہندا میں بھی ہونے میں بھی حاضر ہونا. او مرید تے مر گیا نا پھر وچوں انہاں کہ بھی اسی تے سمجھدے سب غوث اعظم تے اسنو ہی کیا نہیں بن گیا. یہ ویکھی نا رحیل شریف آیا ہے کتنا فرق ہے. انہیں کیا گل سن وہ گاں لے کے ٹرے جاندے نے تے وہ چپ مریداں دے سراں تے جویں کاں بیٹھے جہاں گاں لے کے نکلے باہر ایک مریل جا کتا جڑا غوث دے درس دی ہڈیاں کھاندا سی. مریل جا کتا میرے غوث نے فرمایا اورا کوڈو او نیڑی آیو. سرکار فرمان لگے دور فٹے مو تیرا ہڈیاں کھا کے پاٹیا پیائے اوے بچیاں دی گاں لے گئے تو اجے بھی پیا ویلنے. ہائے ہے اے کتا کہندا ہے مرشد میں کتا ہوں اگے شیر اجازتا تو دے پھر شیر جانے تیرا کتا جانے. اگے اگے وہ دو میں ٹرے جاندے نے گاں لے کے وہ تو ناکڑے جاندے نا بھی اسی فتح کیتی جانے بغداد. گاں مگر وہ دو میں مگر کتا فکرہ سنی ہون اس لیے میں پرچون اگے نہیں بہن دیتا. درود پڑھو سرکار دی ذات پہ. سارا ٹون جتول گیا دل برمائی رونق لے گیا نالے. میرا خیال مصطفیٰ پتر ہوں بس جا کریے یہ ہوں اوور ٹائم لگنا بارہ کھانا ہی پکی گل جہے تھوڑے چو تھک گئے نے نا وہ ہاتھ کھڑے کرو. اگے اگے گا مگر جوڑی مریداں دی مگر میرے غوث دا ہائے ہائے کتو وہ جڑے 39 سن 40 میں نے کیا سی نا لنگ جائے تھا 39 کہن لگے او بے وقوفا آ پیاندا سا پیران دا پیر او ویکھ گاں پی آوندی او ویکھ سینہ چوڑا کر کے ملنگ آمد جام دے ٹرے آوندے نے انہیں کیا چلیو گاں ویکھی جے مرید ویکھے جے پیچھے پوچھا لالان والا کتا نہیں جے ویکھ. بن گئی ماحول. اس ماحول نو تروڑنا آ کے حاکم نے ان کا پتر اتھوں ہی چکی جتھے میں چھڈن لگا. سن غور دے نال انہاں کیا گاں ویکھی جے مگر دوویں چمچے دٹھے جے کتا نہیں جے ویکھیا. جہاں آئے قریب آمد جام کہن لگا شیر دے واڑے چ گاں داخل کرو. کتے نے ماری چھال گاں تے شیر دے وچ کتے نے ماری چھلانگ گاں تے شیر دے وچ کھڑا ہو گیا. شیر کہن لگا اے کتیا ہٹ جا میں جنگل دا بادشاہ پنجا مار کے ٹوٹے کر دیاں گا. انہیں کیا سوچ کے چکی میں شیر تے نہیں غوث دا کتا ہوں. شیر کہنے لگا میں پنجا مار کے تیرے ٹوٹے کر دیاں گا. انہیں کیا سوچ کے چکی او میں عام نہیں ہوں غوث دا کتا ہوں. بس شیر نے چکیا پنجا کتے نے ماری جست ادا نرخرا پھڑیو
2 منٹ تو بعد شیر ٹھنڈا آمد جام نے ویکھیا پھٹی پوچی گئی پھٹی جب ویکھیا تے سپ ہاتھی چوں نکلیا پھڑ کے سپ بھی گیا مرید کہندا سناؤ جی انہیں کیا نہ شیر رہا سواری نہ چابک رہا سپ نہ میں رہا وہ میری اپنی بھی کھوس گئی انہیں کیا میں کیا سی نیواں نیواں ہو کے لنگ جاؤ پر مرشد سنی نہیں ہو پر گھبرانا اے لج پالا دا ڈیرا ہی آلے نبی اولاد علی گل وچ پا لے صوفہ ایک باری میرے نال مرشد چل غوث دے بوئے تے کھلو کے اینا کہیں میں بھول گیا علی دیا شہزادیا بھول گیا اپنی بھی لبھی گی اور بھی لبھی دی اج میرا ہستے مت لائے انواع اور چشتیاں سلطان الہند قافلہ سالار چشتیاں یار تھک گیا میں بڑھا بندہ تسی ہونے تھک گیا یہ لڈو مہنگے نے پتر ہونے کیوں بھی مہنگا ہے ویسن بھی مہنگا ہے جیڑا ریٹ مستفا لاندا اس ریٹ تے لڈو نہیں لبدے میں سن دے نو دساں خواجہ معین الدین اجمیری اپنے مرشد خواجہ قطب الدین بختیار کاکی نا خواجہ عثمان ہارونی یا ہرونی انہاں دے آستانے دے نے مریداں دا انبار ہے میں کدی اج تک نہیں پڑھیا جڑا پڑھن لگا مرید ویندے نے یار یہ کول کو کرامت نہیں نظر آئی اج ایک چھڑ کے ٹر گیا کل دوجا چھڑ گیا پرسوں تیجا چھڑ گیا یا پیر رہ گیا یا معین الدین رہ گیا یا خواجہ عثمان رہ گئے یا خواجہ معین الدین رہ گئے نے آپ نے کیا ہوئے بچیا تو کیوں نہیں جاندا سرکار کہنے لگے مرشد دے دروازے اتے او موکم لائے چوکاں نویں نویں نا یار بنائیے وانگ کمینیاں لوکاں وانگ کمینیاں لوکاں آپ کہنے لگے مرشد ہو جان والے سن میں جانا آپ کہنے لگے خواجہ عثمان تو نہیں جاندا پھر میں ٹر چلے جہاں تیاری کی تھی میرا ویکھی معین الدین اجمیری نے موڈے تے مرشد دا ہائے مسلہ ہاتھ وچ لوٹا باپ نے سر تے رکھی حمائل چل مرشد جدھر تو جانے ادھر میں جانا چلدے چلدے آ گئے مکے کعبے دے دروازے نو پھڑ کے خواجہ عثمان کہنے لگے سارے چھٹ گئے سانی انہیں مینوں چھڈیا نہیں میں نو قبول کر لیا ہے کعبے والیا تو بھی فرید دے پیر نو قبول کر ایک بار کیا سبحان اللہ منظوری ہوگی فرمان لگے چل تینو مدینے لے چلا نانے کول مدینے آ گئے سمجھ آ رہی گل ہن مرشد کہنے لگا بیٹا تیری تربیت کیتی ہے میں کھلو کے سندا ایک باری نانے نو سلام کو میں ویکھاں جواب آوندا ہے کہ نہیں بازین چارے خواجہ خواجگان نے کہا الصلاۃ سن کے والسلام علیکہ یا جدی اے نانا سلام ہووی اندروں جواب آیا علیکہ السلام یا بنیا یا قطب المشائق یا سلطان الہند او ہندوستان دی ولایت دے بادشاہ تینوں بھی سلام ہووے اے لقب سرکار نو نانے کو لبیا کسو لبا
چونکہ میری بس ہو گئی لہذا میں درمیان چ بغداد دا ٹوٹا چھڑ دیتا کہ جدوں آپ ٹرے تے بغدادوں کیویں ہو کے آئے. سرکار آ گئے سیدھے اجمیر. کتنے آ گئے؟ نانے نے کہا جا تبلیغ کر. اے شہر اجمیر دا انشاءاللہ العزیز یکم مئی نو جانا ہے تے خواجہ دی نگری نہ اکھاں نال ویکھاں گے تے پھر مینوں صدی پھر لڈو پڑھن دا سواد ہی وکھرا ہوئے گا جدوں بندہ اکھیں ویکھ کے آوے. ہاں اور یہ سکھاں دی فرمائش سی بھی انہوں لڈو والے نو لیاؤ ایک باری. اے اجمیر اے بت خانہ اے درمیان سڑک لی پگ ٹنڈی رستہ تسی کیا آندے ہو؟ سڑک آواندا سڑک. اے رستہ ہے. میرے خواجہ بہ گئے درمیان سوچ دے نے پہلے اجمیر جانا چاہیے یا پہلے بت خانے جانا چاہیے. تبلیغ جو کرنی ہے تو کتوں شروع کریے. اجے چند لمحے ہوئے نے میرے مرشد نو بیٹھے 11 لڑکیاں ہاتھے چونا دے ڈھول کی ایک لڑکی دے ہاتھ لڈواں دا تھال وہ وجاندیاں ہوئی نا سر تے رار ریشمی رومال وہ ٹریاں ہوندیاں نے سیدھیاں بت خانے والے راہ تے. رواج ایسی جڑی بچی دی شادی ہوندی نا او ہاتھ تھال پھڑ لیندی سہیلیاں نال لال صادر تان کے سالو ٹر پیندیاں او بت خانے آ کے باقی کھلو جاندیاں. شادی والی اندر جا کے بت نو کہندی بھگوان مہربانی کرو لڈو کھاؤ. 3 واری کہندی اور رسم مک جاندی وٹے نہیں کی کھانا ہوندا ہے. باہر آ کے وہ لڈو ادھے 50-50 کر لیندے. ادھے لڈو پیکے لے جاندے ادھے ساورے لے جاندے. رسم جائیں لڑکیاں چلدیاں اوتھے آئیاں جتھے فرید دے پیر دا میرے پاک پتن دے باوانو ہر دور سلام کردا اے. ذرا مل کے بولو میرے پاک پتن دے باوانو ہر دور سلام کردا اے. ایتھے خسرو نظام جیا مرشد بن نوکر پانی جا آیا قریب ادھر ٹولکی بجاندیاں کولوں لنگ گئیاں. میرے خواجہ نے کیا معین چل ویکھیے کی کر دیاں انہاں دی رسم ویکھیے. آ گیا بت خانے دا دروازہ 10 کھلوکیاں باہر جدے ہاتھی تھال سی ہو رسم ادا کرن لی اندر. میرے خواجہ بھی مگر اے بت خانے میں جا کے بڑے بوتے سامنے تھال کر کے کہندی کرپا کرو مہاراج. تھوڑا جا بولو ہے کرپا کرو مطلب ہے نا مہاراج مہربانی کرو کھاؤ. ایک باری وہ بت کھڑا ہے کرپا کرو مہربانی کرو چپ. 3 واری خواجہ ویندے رہے جا مڑن لگی آپ نے کیا بیٹا کھلو جا او دوزخ دیا بٹیا اے کڑی تینو 3 واری آندی ہے لڈو کھا تو کھا دے نہیں کھا بس میرے خواجہ دے منہ نکلن دی دیر بت جڑ گیا. تیرے چہرے نہیں میں پسند ہے. بت جڑ گیا. لڑکی حیران ویندیاں تھال ویلا ویندیاں تھال وہ خالی تھالی لے کے باہر. سیلیاں کہن لگیاں لڈو لیا وہ کہن لگی بھگوان کھا گئے. انہاں کیا نہیں کوڑیے ساڈیاں ہی شادیاں ہوئیاں کدی پتھر دے بھگوان ہی لڈو کھاندے نے. انہیں کیا جی بھگوان دی قسم جے کھا گئے انہاں کیا نہیں کوڑ مار دی کدی پتھر دے وٹے نہیں لڈو کھا دیں. وہ آندھی ہے اج کھا گیا اج. سورے کہن لگے بد شگنی ہے. پنجابی دا لفظ پتہ نہیں سرائکی کی کہندے ہو. بد شگنی دا مطلب پہ نے شگن مگاڑتا خوشی برباد کر دیتی. اساں لے کے نہیں جانی اسی جا کے لڈو کتھوں دے آنگے شگنا دے بتاں والے. باپ کہنے لگا بیٹا سچ دا ان کا پتا تیری پگ دی قسم ہے بھگوان کھا گیا. آخر فیصلہ آیا ہویا 4 پیکیاں دے 4 ساوریاں دے آ جو بیا تھال گھناؤ
چل چھوڑیے ساڈے سامنے لڈو پھر لے بجاؤ ڈول کی ہن کڑی لے کے لڈواں دا تھال ٹر پئی دل وچ پی سوچ دی بھگوان او بابا بیٹھا ہوئے ہائے ہوئے میرے کہن تے بھگوان نے لڈو اینا یقین ہی اس کافر لڑکی نو آئے ہائے ایڈا بے یقینا تو ہے کہنا نبی کچھ نہیں کر سکتا او پی سوچ دی بھگوان کرے او بابا بیٹھا ہوئے جا اندر آئی نا اگے سرکار بیٹھے انہیں کیوں نہ خیر ہے وہ بات سنو ہے ہون خیر او کہندے نے لیا چھوڑ یہ کھوا ادھر پیکیاں دے چار ادھر ساوریاں دے چار قریب آ کے کہندی ہے بھگوان لڈو کھاؤ بت چپ بھگوان لڈو کھاؤ بھگوان لڈو سورا کہن لگا کوڑیے بس بے ہدایتی بد شگنی بس آؤ چلیے لے کے نہیں جانی اینے دوپٹا پایا گالے چ روخ بدلیا قدماں چ ڈگ کے کہن لگی مرشد میری عزت دا سوال ہے مرشد میری عزت دا سوال ہے تساں آکھو وہ کیسا سما ہوگا وہ کیسا سما ہوگا وہ کیسی اے گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ تیرا مجمع میں پسند نہیں آیا خدا دی قسم انہاں نوں ذبح ہو جانا چاہیے سی جب پہلی نظر ان کے چہرے پہ میرے خواجہ اٹھے او دوزخ دیا وٹیا او پہلے کھا گئے ہیں او دوز کی پتھرا پہلے کھا گئے ہیں ہونے دی عزت دا سوال ہن آکڑے آکھنا کھاؤ ہے میرے خواجہ دے کہن دی دیر بت جڑ گیا 8 بندے بول کے کہن لگے یہ کڑیے آج پتا لگا بھگوان اے نہیں بھگوان اے میرے خواجہ نے کیا تسی بھی کوڑے اے بھی کوڑی نہ اے بھگوان نہ میں بھگوان سجدے سے رکھ کے کیا سبحان ربی العال پانچ نو سنی آن لائن دیا تھا تو دعا کر میرا گلا سیٹ ہوئے میں سکھ رچانے نہیں خواجہ دنات اصل بھگوان او اے جنوں میں سر پیا جبانا 8.5 بندے مسلمان ہوئے کیویں 8 مرد 1 چھوئے ہون تے پورا 9 ہے نا لیکن عورت ادھی اندھی ہے الرجال قوامون علی النساء ہون عورت حق بلکہ زیادہ ہونا میرے خیال ایک خبر اڑ دی پرتھوی راج کول چلی گئی ایک بابا آیا ہے لوکیو دا کلمہ لگ پہ پڑھن جڑا وہ پڑھاندا ہے دنیا اپنا مذہب بدلن لگ پئی ہے پرتھوی راج کہندا یار میں ڈردا میری ماں نے آکھیا یہ کہ سبز چولے والا بابا سی او دے تو بچیں تے باقی جو مرضی کریں کدھر او نہ ہوئے یہ دسو کردا کی ہے انہاں کہ ککر تھلے مسلح بچھائی بیٹھے جدوں سورج ٹلدا ہے نا اس لیے آڈا ساڑھے کل تلا ہے اے چیلے انا ساگر ایتھے آ کے کروا پانی دا پردہ ہے کدی منہ دھوندا ہے کدی ہاتھ دھوندا ہے کہندا وضو کردا کدی کھلو جاندا ہے کدی گوڈیاں تے ہاتھ کدی سجدے کہندا اپنے بھگوان دی پوجا کردا انہیں کہتے کام سوکھا 300 سپاہی تے ایک صوبے دار تلواراں لے لو اس چیل دے گرد پیرا لا دیو جدوں بابا پانی لینا آیا بولو سی پانی جدوں پانی نہیں ملے گا وضو نہیں کرے گا جدو وضو نہیں کرے گا نماز نہیں پڑھے گا جدو نماز نہیں پڑھے گا پھر ٹوٹ جائے گا انہاں کیا ٹھیک 300 سپاہی ایک صوبے دار انہاں کیرا پا لیا تالاب وہ کلی پا کے بہ گیا ادھر میرے خواجہ پہ ویندے نے سورج الوعدہ کیا تھا یار نے آؤں گا دن ڈلے سورج خدا کے واسطے ہو جا تلے تلے
आ सुन गौर दे नाल, मेरे खाजा ने लोटा चुके, लो जी फरमाइश दुनिया मेरे को इसलिए कर दी जो मैं हुण कहना, खाजा ने करवा चुके, मेरे खाजा ने अस्तावा चुके, मेरे खाजा ने लोटा, कोई होर ही बोलिए, करवा अस्तावा लोटा, कोई होर बस ये तुर के तुर पिया। मेरे खाजा नू वेख के सपाई कहन लगे बाबा आ रहे आजे, इन्हां तलवारां च कड्डियां 300 छन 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 करके निकलियां। आहा एक तलवार का नाम मैं तेनू लगा दसन, ओनू जुल्फकार आंदे ने। मेरे ख्याल इन्नी को डोज हो जाए जिहदे नाल थोड़ा जिहा माहौल बन जाए। मन वलायत पीर अली दी छड़ खैड़ा टकराह रहा, ओ दिल दा शीशा साफ जा करे, बन नौकर 50 12 दा बन नौकर 50, जेड़े मनन वाले उधरा माहौल बनाओ, बन नौकर 50 माहौल बनाओ, बन नौकर 50 मजा नहीं आया, बन नौकर 50। मैं तेनू सिर्फ एक फिक्रे च दसना भी अली किनू आंदे ते फिर बुत बनना के लड्डू बनने ने। अली बोलो से अली ये नहीं देखो कि मैं तू जड़ा रहा है। बाबा जी हाकम साहब चल पड़ा है हाकम साहब चल पड़ा है तो बाबा थक पड़ा है, वो आ पड़ा है तो बाबा जा पड़ा है। वो अंदर जिथों मैं छड़िया इथों पड़े हो आ तवज्जो। हशर दा मैदान, केड़ा हशर दा मैदान यार, मैं इत्थे एंड करांगा वापस आ। लोटा हाथे च, मैं पढ़ के जाऊंगा, लोटा हाथे च, उन्हें कहले भी बाबा आ गया जी, तलवारां कढ़ लियां, बाबा जी आए करीब। बाबा किवें है? बच्चों में पानी लेना है, करवन के पास जा, नहीं तो तलवार ना गाठा ला देंगे। आपने कहा पुत्र एक करवा, उन्हें कहा नहीं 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 अजासरी चल। फरमाया अच्छा मेरे मुर्शद का हुक्म है, जे पानी ना होवे तयम्मुम नहीं होंदा, तयम्मुम कर लवो ते चलो। मैं नहीं तनास, उन्हें कहा बाबा तो डर गया। फिक्रा सुन, मेरा मुर्शद आया वापस, बाजू कीते ऊपर जा लगे तयम्मुम करन, ते दिल च आया ख्याल मुईन तयम्मुम ते ओथे करीदा जिथे पानी ना होवे, जिथे पूरा ओल होवे ओथे तयम्मुम हुंदा। बस कोई सोच के करवा चुकिया, खब्बे हाथ हौली हौली टुर पे। सपाही कहन लगे बाबा फिर आया, लेकिन नखरे नाल मेरा मुर्शद कोलों लंघ गया। जा बुतखाने दे करीब गए, सजे पैर दा खल्ला लितुर लाया हाथे च, लितुर लाया हाथे च, जोड़ा लाया हाथे च, नालैन लई हाथे च, अंदर दाखिल होए, दो मारे बुत दे ओ पेटुआ, दो थाल खा गया, फड़ करवा चल पानी लै गया। अगे अगे बुत टुरिया जाता है करवा लैके। मैं पढ़ता सी डडियाल शहर जमीरपुर आजाद कश्मीर, एक बेवकूफ खड़ा हो गया कॉलेज के अंदर, हाउ इज इट पॉसिबल मिस्टर प्रोफेसर, ये किवें मुमकिन है? मैं कहा खलोता नहीं है बास्टर्ड, इत्थे ही आजकल रिपोर्ट बना के प्लास्टिक दे होटलों च अमरीका च खाने खवा लेन, वो कबूल है, ते जे खाजा वट्टा टोर दे ते तेन तकलीफ होंदी है। जान टुर पे, सपाइयां ने एक मंजर वेख्या, मगर मगर खाजा ओदे हाथी करवा ते बहुत टुटिया हुंदा। उन्हां क्या सर जी, सूबेदार अंदरों कहन लगा तंबू दे की होया जे, बाहर आओ क्यामत आ गई जे, भगवान करवा चाही आउंदा है, लितुर खाई आउंदा है। भगवान करवा चाही आउंदा है, लितुर
کھائی آوندا ہے اے پجیا بار کہن لگا بابا جی نہ مارو اے نسلی رب ساڈا خاندانی رب میرے خواجہ نے کہا جے کروا پانی دا دے دیندے اے مار نہ کھاندا ہن اے پانی بھی لیائے گا لتر بھی کھائے گا مار دے اس انا ساگر جھیل دے کنڈے تے لے واڑوے وچ پانی پر آہا بوتا آیا داخل ہو کے جائیں میں کروا وچ رکھیا پوری جھیل دا پانی ہن چھے دی خورگ پھر ہوگی مولوی نو ایک کیویں ممکن ہے جی ایک لوٹے چ پانی ایڈا کو ڈبا ہوندا ہے کمپیوٹر دا او دے وچ دنیا دا علم واڑتا کتے انگریز نے میں اینا پڑھ کے بھی مصطفیٰ مینوں نہیں سی پتا قسم رب دی اس نے اتفاق میرے بیٹیاں دی شادی تے میری بیٹی نے ہونا سی باہروں برطانیہ چو تے وہ جے پہنچے نہیں سن تے چھوٹا بچہ میرا کول بیٹھا وہ کہندا ابا میں تینوں دساں باجی کتھے خدا دی قسم میں کہا کیویں انہیں کمپیوٹر آن کے انہوں نے کہا اے آ جہاز اڈیا ہوندی اے اینی سپیڈ تے اینے کلومیٹر جے اسلام آباد دور ہے اینے وج کے اینے منٹ تے اترے گا تو جہاز واڑ دے تے تو صحیح ہے تے خواجہ کروے ج پانی پا دے تے تیری عقل مندی نہیں واڑوے وچ جاویں داخل ہوئے پورا پانی لے کے خواجہ نے کروا چکیا ٹر پے سپاہیاں نے تلواراں سٹیاں ٹر پے صوبے دار کہن لگا کہ درونا کیا سر جی ڈیوٹی مک گئی حشر دا میدان ایک غزا ہے میری جبریل بول کے کہے گا پروردگار رب العالمین دی طرف آواز آئے گی بول نوح علیہ السلام دیاں بیٹیاں لگیاں نے آن حشر دے میدان وچ گزرن دے میں جو کہنا سی کہہ گیا پر تیرے پلے نہیں پیا نبی بھی اوتھے نے اکو فکرہ میں بولنا ولی بھی اوتھے نے غوث بھی اوتھے نے آدم بھی اوتھے یا تے نجم شاہ بھی اوتھے یا ساری دنیا اوتھے یا گزرن دے اے پروردگار شعیب علیہ السلام دی صفور گزرن دے یوسف نبی دی ماں رحیل گزرن دے عیسیٰ دی ماں مریم گزرن دے اسماعیل دی ماں ہاجرہ گزرن دے اسحاق دی ماں سارہ گزرن دے اے پروردگار حسین دی ماں فاطمہ حسین دی ماں فاطمہ آواز آئے گی قدرت اوپر تے وحدت لہرائے گا روک اینو روک اس جملے جو وزن ہی بڑا بیٹھا خدا دی قسم 2 دن بھوک لے جاندی ہے پڑھی جے سمجھ گئے تے میرے توڑ جاندیاں تک دعاواں دیندا رہے روک حاطف دی آواز آئے گی عرش دے کنگراں تھلوں جنادی مناد من قبل الحق عز وجل غضوا ابصارکم اکھاں بند کر لو بھئی اینے بندے بیٹھے ہو کم از کم ہزاراں دا مجمع سوچ کے مینوں دسو پہلے نبیاں دیاں تھیاں نہیں سن وہ لنگدیاں پیاں لوکی ویندے نے جد فاطمہ نال دوجیاں دیاں تھیاں نہیں ملدیاں آ لو میرے ال ویکھو اے ہن میریاں سٹیج والے اے میریاں اکھاں بند نے تسی میں نظر آوندے ہو انج کھلوتی ہے شدی مخلوق انج جاں فاطمہ دی سواری داخل ہوئے گی اگو فضا نے پھڑی ہے مار اے نہیں لج پال آپ بعد جنت جاندے نے نکرانیاں پہلا جاندیاں بلال تے ہاتھ وچ مہار ہوئے گی میرے رسول دے براق دی پہلا کون جائے گا میں جا کے قدم چومے سیدنا بلال تیرے پیران دی توڑ میری اکھ دا سرما ہے کیا شان ہے تیری کہ کائنات دا رسول بعد تے تو فکرہ سمجھی تے تو پہلے بلال عالم الناس وچ کہن لگے خدمت کیتی کیوں نہ ہوئے میں کہ ذرا مہار چھڈ کھاں ہن وڑ کے وکھا نہیں جملہ نہیں تو سمجھنا جڑا میں بولنا ہن تیری سمجھ نہیں ہونی او جڑا کائنات دے رسول دی باغ پکڑ لوے مہار پکڑ لوے پہلے جنت جاندا ہے چلیا جڑا موڈیاں دے سوار دے پیر پھڑ لے
حسین مہار نال بھی مٹھ ہے. سن غور دے نال. غضوا ابصارکم اپنی اکھاں میٹ لو. جم بی بی دی سواری اشر دے میدان چ آئے گی, آواز آئے گی نکس رؤوسکم گردناں نیویاں کرو. ہائے عمر نہیں تین سمجھ نہیں پوری اشر دی مخلوق کیویں لگی. یا اللہ کنی کو دیر میٹ رہی نے. فرمایا حتی تمر فاطمہ تو بنت محمد علیہ السلام, جنہ چر محمد دی تھی پول لنگ نہ جائے. نہ اکھ فکرہ میں اور بول نہیں ہوئے, نہ اکھ کھولنی ہے تے نہ سر چکنے. فاطمہ ہوئے کہ جدی آمد حشر دے میدان دے انبیاء تو لگ کے عام مخلوق تک اکھ بند تے گردن چوک جائے گی, اور اپنی چادر نال جتی صاف کر کے فاطمہ جنوں کہے نہ پاؤ جی انہوں علی آندے نے. کی سمجھے تو میں کی کہہ گیا. ہون ذہن چاہیے, ہون علی آیا ذہن چ نہیں, اجے نہیں آیا. علی دا بڑا فخر ہوئے سمجھ چ نہیں آؤندے پانچ. علی دا بڑا فخر ہے سلونی جو مرضی سے پوچھو. علی دا فرمان ہے سلونی قبل ان تفقدونی, اس تو پہلے کہ میں ٹر جاؤں پوچھو. ان علم اللہ یعلم جبریل ولا میکائیل, او علم پوچھو جڑا نہ جبریل نو آوندا ہے نہ اے فتوی لگنا میں لیا دا حوالہ دیا. آہا امام زرقانی نے مواہب دنیا دی شرح کر دیا ہے لکھے. اے حدیث نقل کی تھی کنز الامال علی متقی ہندی برہان پوری نے لکھیا. پوچھو اے علی بزم رسالہ جی بیٹھا ہے, صدیق اکبر سجے نے, فاروق اعظم کھبے نے, ذوالنورین اگے آ, علی کھڑا ہے, سرکار سارے صحابہ بیٹھے نے. نبی نے کیا ایک سوال پوچھا, سارے آندے نے جی پوچھو. میرے نبی نے کیا عورت دا سب تو بڑا زیور کی ہے. علی نے بھی جواب نہیں آیا. تینوں تکلیف نہ ہوئے ایویں ہی ہے. علی نے جواب دا نہیں آیا. صحابہ بھی چپ نے, نیویاں نیویاں ہو کے نا علی نے جوتی پائی تے گھر آ گئے. اگے بی بی روٹیاں بھی پکاندی ہے. رسول دی بیٹی ایک سوال دا جواب دسیں نہیں نہیں. آج دے کلو زمانہ پوچھے اسے علی کہتے ہیں, اور جس سے علی پوچھے اسے فاطمہ کہتے ہیں. رسول دی بیٹی ایک جواب دسیا جی, سرکار نے فرمایا پوچھو. فرمایا عورت دا زیور. فرمایا اے ہی کوئی سوال ہے. عورت دا سب تو بڑا زیور ہے کہ کسی غیر مرد دی اکھ نہ پوے. علی جلدی جلدی آئے محفل, میں دساں جی. نبی نے کیا پوچھا ہے, پوچھا ہے یا رسول اللہ. ہاں کدے کولوں, تیری بیٹی کولوں. اس موقع تے میرے نبی نے کیا کیوں نہ دس دی, انما فاطمہ تو بدا تو منی, فاطمہ میرے جسم دا ٹکڑا جو ہے. کیا شان ہے اس کرانے دی. تو من نہ من تیری مرضی سجن, بنا در پنج تن کوئی در تے وخا. میرے دوست میں 2 گھنٹے دے لگ بھگ پڑ گیا. اللہ جل مجد الکریم میری حاضری قبول کرے, تو انو خوش رکھے. ہاں اور تسی ڈیرے توڑے وستے رہن. حاکم صاحب جسٹ آئے کے آئے, آن والے نے جدی خاطر تسی آؤ. میرا تے دال لگ گیا, شاید تسی اٹھ کے ٹر جاندے حاکم تو بعد, پر ٹول لگ گیا. چلو مینوں بھی تسی سن لیا, یہ مجبوری سی تہاڈی. لہذا ہن بہو, حاکم صاحب تشریف لیا چکے ہیں, لانے والے ہیں. پورا کراس کر گئے جی, بس جناب وہ آئے جی. بیٹا اوور ٹائم اگے لا چکے ہیں, ہوں تو ٹرپل ٹائم ہے. بیٹا ایڈا ویلا میں نہیں. ہاں یہ نہیں بھی 5 منٹ وہ نہیں آیا تو 5 منٹ بابا تو اور لا دے. دیکھو بیٹا یہ جس لئے ان پاکاں دا ذکر پڑھ لیے پھر کوئی گنجائش رہ نہیں جاندی. ہاں اللہ تعالیٰ انہاں دا عقیدت مند بنائے, انہاں دی محبت عطا فرمائے, اور قیامت والے دن انہاں دے نانے دے چڑے تھلے جگہ عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. کسی نے
نہ پڑے